بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ اج ماشاءاللہ منگل ہیگا تے 3 تاریخ ہے۔ تے جیویں جیویں عید نیڑے آ رہی نا، اس اس طریقے سبزی بہت مہنگی ہوئی جاندی۔ اج سبزی بہت مہنگی ہے، بہت، کوئی چیز، کسے چیز نوں ہتھ نہیں لایا جا رہیا، اینی سبزی مہنگی ہے۔ تسی ایہہ حساب لا لو کہ حالانکہ عوام جیہڑی نا بہت زیادہ جیہڑی نا عوام چلی گئی ہے، پھر وی سبزی ہتھوں مہنگی ہو رہی، دن دن نال سبزی مہنگی ہو رہی۔ اجے عید توں بعد ویکھو کہ کنی مہنگی ہوئے گی سبزی۔ اگے انشاءاللہ ریٹ we تہانوں پچھ کے دساں گے کہ ریٹ کی، کیونکہ میں تاں سارا ٹوٹل ٹور کے پتہ کیتا ہے کہ اج کی ریٹ ہے، ٹھیک ہے نا۔ اوہدے وچ کچھ آئٹماں اسی تہانوں پچھا دیاں گے، کچھ تہانوں اسی دس دیاں گے کہ اج جیہڑے نا ایہہ ریٹ ہیگی ہے۔ جیہڑی چنگی شملہ مرچ ہے نا، چنگی شملہ مرچ 1000 روپے، 900، 1000، 900، 1100 ایتھے پے رہی ہے، یعنی تن ریٹ ہیں۔ تے اگے جیہڑا گھیا شریف ہے، گھیا شریف اج 500، جیہڑا چنگا گھیا شریف ہے، اوہ 500 روپیہ دھڑی پے رہیا، ٹھیک ہے نا، جیہڑا سوہنا ستھرا گھیا ہے۔ تے مٹراں دا اسی ریٹ، لالا کی ریٹ مٹر پائے نیں؟ 240 روپے، 1200 دی دھڑی، ٹھیک ہے نا۔ اسے طریقے چقندر؟ 250 روپے دھڑی، 50 روپے کلو۔ چائنا؟ 250 روپے دھڑی، 50 روپے کلو۔ 250 روپے دھڑی۔ اج مرچاں the rate ودھیا نہیں؟ مرچاں دا تاں ہن ودھنا چاہیدا۔ لیکن سبزیاں اج بہت تیز ہوئیاں۔ اج سبزی تیز ہے، کدو شریف، بھنڈی۔ بہت ساریاں چیزاں، ساریاں چیزاں بہت تیز ہے۔ 100 روپیہ ریٹ ہے بھنڈی دا، کیونکہ جیویں جیویں عید جا رہی ہے، لوک وی گھر جا رہے نیں، پر پھر وی جیہڑا نا چیزاں مہنگیاں ہوئیاں جا رہیاں۔ جیہڑی عربی ہے۔ ہنیری چھٹی، ہنیری۔ اچھا۔ اوہدی وجہ توں سودا گھٹ ہے۔ جیہڑی ہوا چھٹی نا، ایہدی وجہ توں جیہڑا سودا پھل والا ہے، سارا ہی گھٹ گیا۔ جیہڑی پیڑی چ لیندی سی 2 من، اوہ تے 20 سیر لے رہی ہے۔ نہیں، اگے نہیں پکی ہوندی۔ ہیں؟ ایہہ راتوں رات تاں نہیں نا پکدی۔ نہیں، راتوں رات ہوا کنے دن ہوا چھٹی آئی۔ ہاں، ہوا چھٹی، ایہہ تاں گل ہے۔ ہنیری نا، ہنیری فرق ہے سودے نوں پا۔ ایہہ تاں فیر اگے جا کے بڑا ہی مہنگا ہوئے گا کم۔ ایہہ ہور ہو جاندی ہے۔ جیویں کہ پھل ڈگ جاندا ہے نا۔ پھل ڈگ جاندا ہے۔ ہاں، پھل ڈگ جاندا ہے۔ اگے عربی جیہڑی نا، عربی 900، 1000، 900، 1000 عربی the rate ہے۔ ٹھیک ہے نا، کئی 900 وی دے رہے نیں، کئی 1000 روپیہ وی دے رہے نیں۔ ایہدے وچ وی جیہڑی نا تھوڑی مٹھی وی ہوندی، جیہڑی دوم ہوندی ہے یا اک نمبر ہوندی، جیہڑی دوم ہے اوہ 900 ہے، جیہڑی اک نمبر ہے اوہ 1000 روپیہ۔ چھوٹی ہے نا دوم بھنڈی، دوم شملہ مرچ، اوہ 800 نوں مل جاندی۔ بند گوبھی 150 وی وکدی پئی ہے، 200 وی وکدی پئی ہے بند گوبھی دا۔ بند گوبھی۔ چھوٹے کی ریٹ لائے؟ 200 روپے۔ چلو شکر ہے، اوہ بند گوبھی والیاں دی سنی گئے۔ پکی گل۔ کیوں اج ایہناں دھنیا کیوں مہنگا کر چھڈیا؟ اوئے اینا پیا ہویا دھنیا، توں کہنا شارٹ ہے۔ 500 نوں وی پیندے پئے نیں اوویں تاں۔ چلو ٹھیک ہے، ویسے جیہڑا میں پتہ کیتا سی نا دھنیے دا، جیہڑا چنگا دھنیا ہے نا، اوہ 500-600 واقعی پے رہیا۔ کریلے 500 دھڑی۔ لمے لمے پے گئے۔ اچھا، جیہڑے دوسرے بتاؤ اج کول ہے نا، کلو، کلو۔ ریٹ سن کے بندہ اک واری ہل جاندا ہے۔ یقین جانو، 800 روپے دھڑی ہے نا، جیہڑے گول بتاؤ ہن، چنگے جیہڑے ہن، بغیر کانے، کیونکہ اج کانے بڑے آ رہے۔ اوہناں نوں وی دس نا، ہنیریاں نے بہت پودے۔ کریلا اج 500 روپے دھڑی ہے۔ کریلا 500 روپے دھڑی ہے۔ تے نیمبو دا وی 350۔ 350۔ نیمبو جیہڑا نا، نیمبو تھوڑا سستا ہویا ہے، اوہ 350۔ باقی تاں کوئی سودے جنے وی ہن نا، اوہ تاں جیہڑی پالک ہے، پالک 200، 250، 200، 250 پالک the rate ہے۔ توری the rate پچھے تے توری the rate اج ہیگا 300 وی وک رہی ہے، 350 وی اور 400 وی۔ توری the rate ایہہ چل رہیا۔ 300 روپے دھڑی۔ او واہ جی واہ۔ چھوٹے بھائی، توری کی ریٹ؟ 300 روپے، 300 روپے دھڑی جیہڑا نا توری ایس ٹائم وک رہی۔ لالا، تراں کی ریٹ ہے؟ 250۔ 250 روپے دھڑی، 50 روپے کلو۔ ایہہ نیٹ والی توری سدیندی، ٹھیک اے نا، دوسری توری نہیں ہوندی۔ دیسی تھوم کی ریٹ اے سر؟ دیسی ہیگا 200 روپے کلو، 1000 روپے دھڑی۔ تے ادرک ایس ٹائم؟ ادرک 550 روپے کلو، برانڈ جیہڑا دوجا 500 روپے کلو نارمل۔ برانڈ جیہڑا 550، تے جیہڑا چائنا تھوم اے؟ چائنا تھوم ہیگا 300 روپے کلو۔ 300 روپے کلو۔ ویکھو جی، ایہہ ضروری اے، جیہڑی ایہہ چیزاں ہن نا، ایہہ ضروری ہن دو تن دناں واسطے۔ جیہڑا چھوٹے بھائی، ٹینڈا کی ریٹ اے؟ 1000 روپے دھڑی ٹینڈا۔ شیرازہ لگے۔ بھا، دیسی پھلیاں the rate تاں دسیں۔ 1000 روپے دیسی پھلیاں، 1000 روپے، ٹھیک اے نا؟ تسی ریٹ سندے جاؤ کہ اج کنا کنا ریٹ اے چیزاں دا، ہیں۔ بندہ اک واری سوچدا اے کہ یار بندہ کی چیز لوے۔ ٹینڈیاں the rate تاں دسیں۔ ٹینڈیاں 500 روپے۔ 500 تے حلوہ کدو؟ حلوہ 150۔ حلوہ 150 روپے دھڑی، ٹینڈیاں 500 روپے دھڑی، ٹھیک اے نا؟ اگے ایہہ جیویں جیویں تھوڑے تھوڑے سودے شارٹ ہوندے جان گے، دن چڑھدا جاندا، ایہہ ہور مہنگے ہوندے جان گے۔ دل کرے تے بھنڈی ہن 600 وکدی پئی، اگر ہور تھوڑی شارٹ ہووے تے 600-700 کی؟ 700 دھڑی، بارش شارٹ ہوئی تے 1000 روپے دھڑی کر دینی اے۔ ہاں، ایہناں 1000 روپے دھڑی، ایہناں نوں دستی میں کہنا انج۔ ایہہ تاں موقع ویکھدے نیں۔ اچھا، اک ہور وی اے، ایہہ خبر بڑی دوڑاندے نیں، خبر انج جاندی۔ انج جاندی، فون، اک منٹ لگدا اے کہ فون جاندا اے کہ ایس کنی توں دوسری کنی تے ایہناں پہنچاونی نا خبر تے انج جاندی۔ آلو the rate 300، 250، 300، 250 آلو the rate. کی ریٹ اے؟ 350 روپے۔ 350۔ 5 کلو۔ تے پرانے 300 وکدے پئے، 250 وکدے پئے۔ ہاں، 250۔ اوہ پرانیاں دا ذائقہ کوئی نہیں، اوہ مٹھے آلو پکدے نیں۔ ایہناں دا ذائقہ اے۔ ایہہ 10 روپے ودھ خرچے ہون تے کی چیز پکدی اے؟ ایہہ تاں گل اے، پر ایہہ وی دوسرے دن جیہڑا نا۔ اوہ دوسرے دن ہو تے جاندے نیں، پر لے رکھے ہون تے نہیں وی ہوندے۔ ایہہ ساڈے ٹوکریاں چ 15-15 دن کڈھ جاندے نیں۔ ٹوکریاں چ رکھے ہون نا، 15-15 دن کڈھ جاندے نیں۔ چلو۔ 400 روپے، 400۔ ہائی بریڈ اے جی تے 400 اے۔ ہاں، ایندا ریٹ میرے خیال مطابق کل تے پرسوں ودھے گا، کیونکہ مصالحے ہن۔ ہاں جی، ہاں جی۔ مصالحے لوکاں لینے نیں۔ اسی تقریباً جیہڑا نا سبزیاں ساریاں the rate پچھ لیا، بس ایس ٹائم جیہڑا نا، جیہڑا سستا اے نا، اوہ صرف ٹماٹر اے۔ ٹماٹر 200، 150، ٹماٹر دا صرف ریٹ سستا اے، ہور کسے چیز دا بھئی اج کوئی ریٹ نہیں سستا۔ اج سودے ذرا جیہڑے نا زیادہ ہی تیز ہیگے نیں، کچھ زیادہ ہی جیہڑا نا تیز ہیگے نیں کہ سوچ توں باہر جا رہے نیں ایس طرح۔ ایہدوں بعد ویکھو کی بندا اے، کی نہیں بندا، اللہ خیر کرے گا۔ لیکن اج دی جیہڑا دیہاڑی اے نا، اوہ سودے تھوڑے تیز ہیگے۔ اچھا، اج کھیرا جیہڑا نا، کھیرا 200 روپے وک رہیا اے دھڑی، ٹھیک اے نا، دھڑی 200 روپے۔ تے کل ایندا وی کوئی پتہ نہیں اے کہ چھالاں مار جاوے، کیونکہ دیکھو جی، ایہہ جیہڑیاں سبزیاں، اوہ سبزیاں جنہاں نے کم سے کم 6 مہینے جیہڑا اے نا، ماڑے غریباں دا ساتھ دتا اے۔ لیکن جیہڑی ایہہ گرمی دی سبزی اے نا، بڑی اوکھی ہوندی سنبھالنی۔ اینوں جدوں ہواواں پیندیاں نیں، فیر ایہناں دا پھل جھڑدا اے، گھٹ ہوندی اے، فصل گھٹ ہوندی اے۔ اوہدی وجہ توں فیر جیہڑا نا سبزیاں مہنگیاں ہوندیاں نیں، ٹھیک اے نا؟ اوہدی وجہ توں سبزیاں مہنگیاں ہوندیاں نیں۔ ایہہ تاں واسطے جیہڑا نا، جیہڑیاں ہنیریاں پئیاں نا، ہنیریاں نے کچھ جیہڑا نا پھل بڑا ڈیگا اے، سنبھالنا بڑا اوکھا ہو گیا، کیونکہ جدوں ایہہ پھل ڈگ پیندا اے نا، اودوں سمجھو کہ بڑی بڑی گھٹ فصل ہو جاندی اے۔ اوہدی وجہ نال فیر ریٹ we 500 روپے کہہ رہے نیں سر، ٹھیک اے نا؟ عیدوں اک دن پہلے تے دو دن بعد صرف ایہہ سستیاں ہون گیاں سبزیاں۔ 200، 150، 250 وکے گی۔ ایویں گل اے نا؟ لیکن ایہہ دو دن جیہڑا نا، ایہہ مہنگی ہوئے گی سبزی۔ اج منگل ہیگا۔ ہاں۔ کل بدھ ہیگا۔ پرسوں تک بس۔ رات نوں مٹھی گرے گی، جمعے نوں ساری ڈگ جائے گی۔ ساری ڈگ جائے گی۔ فیر ایہناں کہنا لٹ لو جنا لٹا جاندا۔ لٹ لیو۔ کیونکہ مینوں وی اس چیز دا بڑا تجربہ اے، بڑا عرصہ ہو گیا منڈی دے۔ ٹھیک اے نا، میں وی 1990 دا منڈی دے وچ پھردا ٹردا۔ لیکن ایہہ دو دن جیہڑا نا سستیاں ہو جان گیاں۔ فیر جیہڑا نا، فیر عید توں بعد جیہڑا نا، تقریباً ایہہ 10-12 دن جیہڑا نا، ایہہ تھوڑا جیہا سستیاں رہن گیاں۔ ہاں۔ جی، اسی منڈی چ مزدوری کرنے آں، مزدوری سانوں گھٹ لبھدی اے، سودے بہت زیادہ مہنگے نیں، سستے کیتے جان۔ ہاں، ایہہ ویکھا، ایہہ گل اے۔ لالا، ادرک کی ریٹ اے؟ ادرک 450 روپے کلو۔ 450 روپے کلو؟ 450، ایہہ 470 روپے کلو۔ 470 روپے کلو، ٹھیک اے۔ زبردست۔ 200 روپے کلو۔ 200؟ ہاں، 200۔ ایہہ دوسرا لہسن؟ ایہہ ملائی والا لہسن۔ ٹھیک ہو گیا۔ تقریباً اسی سبزیاں ساریاں دے ریٹ پچھ لئے۔